وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا حَيْثُ شِئْتُمْ رَغَدًا وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا وَقُولُوا حِطَّةٌ نَّغْفِرْ لَكُمْ خَطَايَاكُمْ وَسَنَزِيدُ الْمُحْسِنِينَ. بیات کریمہ عنوان اگر تمہید دے دپار درست آیت ام مقصود بدے کے ذکر دواقع عذاب داد انعامات و پمینس کے ذکر کئی. اگر بعض مفسرین ہو لیکن لباب دمشقی ویلی چدا ذکر دے انعام دے بلکہ قول صحیح نہ انعام آرہ غیر جدید عمل کرے ہوئے وعدد انعام دا بار صورت لیکن دی بای عمل نہ کرے نہ پدی عذاب راغلے. دے تیرشو واقعات پمینس کی راولی ذکر کئی زکدام داغے امور نہ دے کہ واقع شو وحی شو موسیٰ علیہ السلام تب میدان تیہ کے خدا وجد عطف پا ما قبل باندے چدا مخ کی واقعات ہم پا میدان تیہ کیوں ادا واقع ہم پاغے کی دا قولاً وعدن بیادی کے مفسرین دو قول ہے. یو خدا قول دے غیوی دو قریین مراد دے قریہ اریحا کہ بنی اسرائیل دیلو آگے تداخل شہدہ وکوائے دا موسیٰ علیہ السلام پا وقت کے داخل شو لیکن دی مخالفتوں کو لیکن صح دانا کہ میدان تی کی سارا سینہ کی دیگر اخار تداخل شید اور اس آیت کی راضی استسقان بعد بل خارکنین داخل شی نا صحدار شدا قول دا موسیٰ علیہ السلام داغ پجون کی بنی اسرائیل ہوتا اور دا قرین مراد دے بیت المقدس اور پاغی کی جواب رو داغی سر جہاد کو المقصد دید اللہ داب خودل کلی دور داخل شینم بس غالب بے لیکن دی آغاق کی نہیں داخل شی اور اس زمانہ دے یوشع علیہ السلام کے ہر گلے جدی غالب شل بجہاد کے نبیہ بعض کسانوں ددی عوامر و مخالفت اب تکیو کن اللہ پہ عذاب راوس. وَإِذْ قُلْنَا ادْخُلُوا هَٰذِهِ الْقَرْيَةَ فَكُلُوا مِنْهَا ادْخُلُوا او کلوا دا عوامر شری دا انعام پتور سردی او بیا ادخلوا وقولوا دار تکالیف شرعیوں بطور سردی کہ مکلف بعبادات شرعیہ اور نغفر و سنزید و بطریقہ جزا سردی. ادخلون مراد دے دخول دپار دو سے دلو لیکن سرازی سورت اعراف کے اسکنو دخول لے دے پار چھپائے کی بہو سے قریاں دقران ماخوذ دے قریون قافری یہ دلالت کی بجم بانے اور قافری حمزینم دلالت کی بجم بانے. بیا قریہ آبادے تو اجبائے کی خلق دپار دو سیدل جمع کی بانڈئی او کخاریئی کل بانڈو بان اطلاقی کل بخاریو باندھی نا لفظ عام دے
دا قریت صدا اگر شرک اختلاف و بیت المقدس تے اریحانا نورم دیر اقوال دی ابن کثیر یا سخدار چدا بیت المقدس تے داغی جہاد پریبان فرض کرشو سورۃ مائدہ 22 آیات کی راضی یا قوم ادخلوا الارض المقدسۃ التي كتب اللہ لكم، لیکن دیا حکم نہ مانو نسلوح کال دی پر ذلت کے اختشول خدا ارکل چویلی شو داخل شے وہ سے بائے کے وہ سے دل پارا دا خوراک انتظام بکار دے فکلوا منها حيث شئتم رغدا فی سر ذکر کا جو دخول مقصد اصلی نہیں، مقصد اصلی التکی فراخی دا خوراکون دا وسعت تدائے کہ خورے دائنے چکم دیم خواہی پریوانا غدو تعمیم ہو کنا یو تعمیم دے خوراک کے فراخی دا غی تو یہ رغدن بل تعمیم دے پا مکانات کی پائمل کی کم دے او سے استاس ملک نے، لیکن امور شرعیہ سری انعامات بالا درکی امور شرعیہ پابندی کوئے گا وادخلوا الباب سجدا دا یو امر تعبدیو دا بددی و عبادتی. الباب کی تفسیر قرطبی لکھی دا دروازہ اسم بیت المقدس کشتا شاید باب حتہ ہوئی بعض باب التوبہ ہوئی بعضی دا پاک قبہ کی او باب القبہ باب المسجد اور لاٹھول اطلاقات دی خودی کی تعارض نشتا. دا باب حتہ دروازہ و مسجد بیت المقدس طرف تھا ذکر بارے تفسیروں باب المسجد بھی کرے کہ وقت دا وقت مسجد نہ ہو اگر باب تا دروازے تو داخل سے اگر وقت کے خارون بانے بچاپیر دروازے ہوئے بیت المقدس نے چاپیر دروازے ہوئے خاص دروازے ہوتا ہو کھولا دیر دشے اور داخلے گئے نسجدن حاکم مستدرک کی لکلی کہ دا دروازہ اصل کی کوزا ہوا چیتا ہوا اور قبلے طرف تھا دی خدا کہ دے نہیں شو بولاڑے بانے داخل شے ہوئے دنگ دروازہ نہ یا وہ سرخ کا تکی اور یا وہ پتولن مانی جی دی دے لشو چ سر بخ کا تکا ہے. ابن کثیر روایت کرے مراد دین سرے حالت د رکوع انحناء تواضع سر ٹٹون کی بے یا دوے منظار سجدمان منقاد بے تابداری بکوئے ورس و تفسیر د تبدیل چراجی نا فبدلا اور سری دے بری بانی چنا دی مکلفو پیو حیات احیات داو چ سربخ کا تکوئے اللہ دو تعظیم نہ پارا. حسن بصری جی کم روایت تے چنا سجدہ بکوئے کل چ داخل سے مانا سجدہ شکر بکوئے نہیں بنے ابن امام راضی اگر رد کرے شروع سکم تبدیل کی روایت راضی صحیح اگر دینا مخالف دے. دویم امر شرعی سر قولوا حتۃ دام امر تعبدی دے. عبادات بقسمی یو فعلی و بالقولی. فعلی اصل مقصدی دیو جناغ مقدم راوڑے وقت خلو کی وقولوا حتۃ بازویلی جداؤ دے مقام کی وہ حالیہ دے ور داخلی کے بدا سال کے حتۃ بوائے کہ وہ حالیہ نشین و ماغی سرا مقارنت مراد دے
حتتن کی دعا قرات ری د قراء یو قرات دے حتتن بل دے حتتن حتتن چیشی بایا خو سے اعتراض نشتا ولی مفعول شے د قولو د پارا حتتن لفظ آئے لیکن عام قراتن کے حتتن دے دری با جملہ جوڑا ہے ذکر مقول جملہ ہی کا دری مبتدا پڑھتا مسئلتنا حتتن امرنا حتتن دعو بیادار پر جملہ اس میں ہی مقولہ در قول خزیر کے مراد حتتن نفس حتتن نے او کنظر معنت مراد دا بعد خود اکرم قول ذکر کرے چھ مراد دا حتتن لا الہ الا اللہ ہو دے دا عبداللہ ابن عباس روایت دے چھ مراد دا دین کلمہ استغفار دا لیکن صح دار شکم امام بخاری کتاب تفسیر کے ویلی چھ مکلفو پلفظ دا حتتن اور دغ روایتون مقصد دار ہے کہ حتتن کے معنی پرتاو د لا الہ الا اللہ و استغفار ولی حتتن معنی داو چی اللہ زمون گناہون معاف کے زمون گناہون اوریجے نو گناہون معاف کی باقیدہ توحید و کلمہ توحید و کلمہ استغفار دارس و نغفر جواب دے مرتب دے پدے آخری دو عامروں باندھے ہر کل شباب تو سجدن دے اور حتتن وائے ناول بدل دار چ نغفر لکم خطایاکم او وخم غتا سستا سو گناہنا دا دلیل بریمانی چ اطاعت دا امر اللہ کی عبادت کی نا سبب ای پاک مغفرت السیئات زمگ امت کی مناسشتا ان الحسنات یذهبن السیئات ہر عبادت سرا گناہون اللہ معاف کئی خطایات جمع تکسیر ہوئی پسین سرا تو خطیت جمع خطیت خطان ماخوذ دے قرآن کی دا مادر دویش کرد خطاو کل دا قص مقابل کی راضی ترک دامد بعض ایتون کیا راضی آو خود سرا ڈو گناہ نہ دے نسیان و خطا کل خطیہ ذکر شی بواند گناہ صغیرہ خلاف الاولا سورہ شعراء کے وراشی دعا کیا کہ ابراہیم علیہ السلام سے گناہ نہ نکڑے اس خلاف اولا اور تخکاری نو دعا کی رب اغفر لی خطیتی یوم الدین اغا اللہ چ زما خطیہ بخی دریم خطیہ کل گناہ کبیرت ہوئی اگر چ کفر و شرک نہیں خطأ کبیرہ سورۃ اسراء اور درشات کی راضی نو کل خطیہ ذکر شی مراد عین کفر و شرکی اور نور گناہ کبیرہ اب ادی صورت کی رس راشی اور آیت کے نور مایتون انداز اشتر ہے مدد مراد خطا نصری گناہون صغیرہ ذکر اہل سنت والجماعت مسلک دار ہے کہ پہ عبادات سر اللہ گناہون صغیرہ معاف کی قبل جزا صدا و سنزیز المحسنین دل کی سوال دار ہے سنزیز و ظاہر کے خواطف دے بنغفر باندھے جبایا تف کے نداخ بجزم سر بکار دے اللہ تو جزم نشتا ہے جواب دار دا عطف دا بقولو حتتن مانی دا پائے بنے عطف دے خدای پائے بانے والے عطف کو دنے مخ کے دلان دی داخل نہ کر نغفر
دیتا مستقل وعدہ ہوئی یو وعدہ اللہ خدا نے جی گناہوں معاف کی، بل مستقل وعدہ دار چو سنزید المحسنین اچائلی شدار تفضیب بنغفر، لیکن دیجے کی جملہ حالت رفیع دا قائم کرے پہ حالت د جزمانی د اظہار د استقلال د پارا زیاتی بکونگا جزا د محسنین، محسنین جمع محسنہ اسوک چی احسن عملہ خیستہ عملی کری، خیستہ عمل کی شریعت کی دو شرط ہے کہ توحید و اتباع سنتی. تفسیر قرطبی و محسنہ سڑے رہے چاقیدت توحید صحیح ذکریا اور سیاست دا نفذ خیستہ کرے، سیاست دا نفذ نہ نخپل نفذ تربیت دے، فرائض تا توجہ ورکی نور مسلمانان دد شر نبچی دے تو محسن سڑے ہوئی وہ تو خیستہ عمل کا ان کے. اور حدیث جبریل کے احسان مان راغل ادا مراد دے انتا عبد اللہ کانک ترام، دا اللہ بندگی کے گویا کہ اغتا تخکاری کدا سنین تخو تخکاری کنا اخلاص سے اور تو محسنین موان مخلصین خام خام گا زیادہ بدلور کو آشاد چ خیستہ عملنا کئیم دیگی اور توجیدہ چاچے من و سلوا کی خیانت یا سنو سو گناہوں نہ کری ناغی تا خطایا یا خطایا بہت اللہ معاف کئی، اچاچ خیانت یا نور گناہوں نہ نہیں کری ناغی تا محسنین ہوئی کنا ناغی لبس زیاد ثوابوں نہ اور کئی دد عبادات و دوائی زم کو امت کی امداد خبر آئے سڑے اور عبادت کئی تو کدے گناہگاری اللہ تا گناہوں نہ معاف کئی کہ گناہگار نہیں نو درجے والا زیادتی کئی کر ذکر ادوار ذکر کر بازی محسنین ناسوک مرادی شدد نرستو آئی خیستہ مال کئی ناغیل والا تعالیٰ درجات زیادتی کئی. بعض صورت بریایت کی دعا عامر شل آغا انعامات کی داخل بشے وہ صحبہ خوراکو نمکوئے ادو عبادات دی و فعلی و بالعملی ادو جزاگانی نی بدی عبادات بانے مرتب دی دسرب دی طویلی شو و تقدیر راو دی بزمان موسیٰ علیہ السلام کے ناس سے انکرل دسرادو داخل منشول ورس تو بیاد داخل شی فبدل کی رس راضی دا سیاتی کریمہ سورت اعراف یو سلیوش پیتکم گو رہے آراف یو سلیوش پیتکم دا مضمون دے دا لیکن ددیو دائے پوابین کی فرق دے تشابہ دبکے تشابہ مال فرق التوی و یسقیل لهم اسکنو هذه القریتان دو فرق رال دلتوی قلنا التوی قیلا دلتوی ادخلو التوی اسکنو وکلوا منها حیث شئتم دلتوی فکلوا منها حیث شئتم رغدا فی ویلی دا ورغدن التی ندو ویلی بل فرق دارے اتقولو حتتن مقدم کرے بہت خلواب سجدن عدد دے رستو کرے دارنگال تو یہ نغفر لکم خطیاتکم ات خطیات جمع راوڑے جمع سالم مانسی اور تو یہ اور سنزید المحسنین کی وہ نظر راوڑے عدد دے راوڑے دا فرق دے بین الایتین پڑی رجوع سرا دا فرق سے بنائی پہ حکمتون اللہ بعض دائیں نداری
بالترتیب داول فرق یہ وجدار سورہ بقرہ چونکہ اولنے صورت دے بترتیب وضعی کتبی کے دا اصل ترتیب دے نو پاول کی تصریح مناسب دا پبار دا قائل کی چر دا وینا چا کرے دا دلتا ویلشو قول نامونگا کرے دا وہ ہمرانشی چر بچہ دا وینا کرے دا سورہ راف ہو دین رسو نے بس حوالے اور کچھ قیل ویلشی چاویلی من اللہ بل وجدہ پدی واقع کی من وجہ ذکر دے نام خودے کنا من وجہ انعامات سے اللہ ذکر کی نہ بقلنا سر ذکر کی ذکر دقلنا ہوئے قدویم فرق وجدار دخول مقدمی پر سکون ماننے اول سڑے داخل شی پس سائن اوسی نسور بقرم ویل مخکرے بترتیب کے دیکھیں مخکنے عمل ذکر کا نسور راف دینا رسول ترتیب کے بلو وجہ سے بدی کی فیر آوڑے علتے نہ راوڑے ولی ہر فعل کی منگویل چماند شرطی معطوف کے فی داخلی لگا شرط پر منظرت جزائے شرطی و ماباد جزائی دلتا مسلمان ادا داخل شین بلی شرط داخل شین خوراک بکوائیں اب جو سکنا نہ خواکل دا تعلق دائے سر لازم نہ دیکھا دلیل جانتے پہ وہ سر ذکر کرے قبلدار چی صورت اعراف دائبل فرق دار چار کل دا صورت اول دے دا صورت اعراف نا دیکھیں اصل ترتیب ذکر کا اصل ترتیب منداؤ چ سجدہ فعل لے فعل اہمی دا قول نا دلتے فعل مقدم کرے اہم شیر تقدیم الاہم فلاہم دام وجہ چ بنی اسرائیل کی دو قسمہ خلق یو قسمہ کسانو چاہی نہ گناہ نہیں صادر شے دائی توجہ اصل کی عبادت کولو تی رسول عبادت نہ بیا توبہ و استغفار کی سورہ بقرہ کے خلق ذکر مقصد دویم قسمہ خلق دی چاہی گناہوں نہ کڑی گناہوں تے توجہ دن لاول توبہ تے توجہ کی ناراف کی رہی توبہ مخکڑ عبادت بانی اور خطایا و خطیت وجدارا خطایا اگر چی جمع تکثیر دا بسین سرا لیکن پہ اعتبار دا افراد جمع کثرت دا قلت مقابل دا اور خطیات چرا جمع قلت دا اگر چرا دیوبل پمانا بانے مراجی قل نہ کی چون کہ اللہ پر زان جمع ذکر کرو داغت شان سردے کی جمع کثرت مناسب ہوا چھ دیر گناہوں نظر بخم اور قیل کی نفس نسبت و جمع قلت آئے سر مناسب ہوا وہ سنجیدوں کی علتے وہ نر ویلے دلتے وہ ویلے دے و جم داوا دلتا اللہ تعالی زان تا نسبت کرے بقلنا ابلو جد رغتن دن کولو دلتے رغتن ویلے ذکر اللہ زان تا نسبت کرے دے نعمت نو رغتن آئے سر مناسب دے سورہ اعراف کے ذکر دے نعمتون مراد نہ نو رغتن ذکر نظر آوڑے زیادت مرادہ دے چی مجموعہ مغفرت تو زیادت دا حسنات ہو دا مجموعہ سل کی یو جزا دا دوارو فیلون نہ پارا دخول الباب و قول حتا دا دیوار اور دا پار دا جمع سورہ اعراف کے تقسیموں کو دو جزاگانوں پر دو عملون مانے نو دیو جناب تا وہ نے ذکر کرے مستقل ویار اور دا حکمتون دا اللہ دی کتابی اور اللہ دخل کتاب پہ حکمتون ڈیر خپ ہوئی فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فانزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون. دی آیت کے اس تخفیف دنیاوی دے پر ذکر دا عذاب بنی اسرائیلو اور سر سبب دا عذاب علت دا سبب ذکر گئی
عذاب سے رجز دے اور سبب دا عذاب سرے تبدیل لے اور علت دا تبدیل سرے ظلم دے ترتیب اثر نہ ظلم ہی بکم خلقوں کی نائی تبدیل کی ہر گلے سے تبدیل کی نہ اللہ عذاب کی راضی کا دا ذکر کی سزا پدے بن اسرائیل و مشرانو اگر شداد موسیٰ علیہ السلام زمانہ کی نو اور پسی نزدیو دا عیسیٰ علیہ السلام زمانہ کی بیادت تو ہی فبدلا اور بیاوی غیر اللذی داولی اور تبدیل دے اور تغییر دے اکثر دادواڑی اور دے ذکر کی دیدواڑوں کی فرق ہے تبدیل بدول دشیری بغیر دائر اولو دائر سینا مانس و وصف تبدیل بوصاف کے استعمالی اور تغییر کو ظاہر کول د ذات دسیز دی ذات ظاہر کی نو صفت و صرف قلم ظاہر شی کر غیر منبل شعر اور ابل شے سورہ یونس کے وراشی یا پنزل سعاد کے ایتے بقرآن غیر ھذا وبدلو یا خدا کتاب لریکن بل روڑا غیر ھذا یاد دے دی لیکن بدل ہو لگ ترمیم بکے ہو کام بعض مسئلے بکے بدل کا دیکھیے بدلا دلالت کی بتبدیل وصفی اور غیر دلالت کی بتغیر ذاتی پیوز ہے کہ خدواڑ کار نہیں کی ہو تغیر ذاتی شین و تبدیل وصفی و سر راضی جواب و شلاول ذکر کی ہے بدلا لیکن تبدیل بیا مستلزم دے تغیر لرا دی چکم تبدیل کو نا مستلزم شو تغییر لرا دلیل اس معمولی تبدیل دی نہ کرے کہ بس یہ ٹکے بدل کرے دی شکل یہ ٹکے بدل کر ناغا غیر شرابل ٹکی نہ غیر شکن ذات بالکل بدل ش اولی لکا حتتن وزیبان چحبتن ویلشی دا تبدیل دے لیکن تغییر آئے کنا حت بالکل جدا شے اور حب جدا شے اور کہن تتن و نمدا مطلب دی جوڑی ہر کلے چی تبدیل دلتا مستلزم و دپار د تغییر ذکر بدل پسی بیارس غیر ذکر کر تبدیل چاہو کو الذین ظلمون دا گور تنبیہ بڑے بانے کہ تبدیل دا اللہ پر نصوص کی خلق ولی کی دا ظلم دا وجنہ کئی کر دا مخن ظالمان خلق دی دا ټول ظالمان ان پر قسم قسم ظلمون سرا کیا دار شدا تبدیل بین ہی ظلم نے کم دنیم شران اشراف شو آئی تبدیل کو نظر ظالمان کا اور دلیل داری سے تبدیل ٹولنا نے کڑے باز کڑے دے ذکر سورہ اعراف کے برائشی یو صدوش پیدا گئے پائے کہ منہم راغلے منہم فبدل الذین ظلموا منہم دا یو دلی دا تبدیل کرے حسنگا تبدیل کرے قولا وینائے بدل کرے دام وغیر الذی قیل لهم سوا دائنا شدی طویل شوام دیدے کی لفظی و سوال دے پظاہر کی دا غیر صفت دے دا قولا داو معنی فاسدی کر بدل کریا قول چی غیر دائنا شدی طویل شو کم قول شدی طویل شو آئینا نے بدل کرے دائنا غیر بل سے بدل کرے دا معنی خو غلط شو داغے دو جواب دی اور ہم مفسرین لکھی دد فعل متضمن دے بدل الذين ظلموا قولا واخذوا غير الذي قيل لهم بدل کیا قول شرعی
اوایا غصد آئے فضے بانے بل جواب دار ہے بدل عدد دبمانے استبدل دے مانا پا بدل کی واغست قول غیر رائے نشیدی دویل شوم دا قول شیدی دویل شوم مخیطیر سے حتتنو کنا پدی کہ ابو حیان ہوئی کہ بخاری مسلم کی صحیح حدیث راغلے کتاب و تفسیر کی آئی لکھی قول دیسن بدل کمانی قالو حبت فی شعیرت یا شارت دانی من لرا کا سر دور بشونا دانی سنی من دا غنمو دانی ابو حیان دے کوئی کلے چی پا حدیث کی اور تفسیری کا نور اقوال تبرجون نہ کہ نو طبرانی ہوئی ابن جریر وغیرہ کہ دی حنتتن و حنتتن ابادویلی شریف اقبال جبہ کیوئے حتون سمعاسا عزبتن مزبا دی طبرانی جبہ ہوئی حتون سمعاسا عزبتن مزبا نکر دا حدیث رسم مناسبت دے منگوائے اصل کی حدیث صحیح دے داروس دے بارے مفسرین داغی تعبیرات بھی کلی دے تو ترجمے ہوئی حبت فی شعرت مناصر حنتتن دے گنا غنم غاڑو دا مراد نہ چلی حنتتن ویلے دا داغی مانا دے بار تفسیر نہ کرے دی آغا بدل کب حبت فی شعرت مول دانے پکار دی خیٹا مڑول پکار دی تو ازگار ہے چدا مسئلے کو ادا کر مول مسئلو دنے ازگار مولا ڈوڑائے پکار دی بل سوال دار اس لیے کہ حدیث معلوم نہ شری تبدیل دا عمل کرے دا حدیث بخاری کی راہی ودخلوا الساعة على أصاحهم دروازے چون کی چیتا ہوتا نا یا بڑے سر چیٹاؤ سر خودی چیٹ نہ کا داخل شریف پپلو کو ناٹو باندھنے لکسنگ چی اور بچے اور تلی خڑپو سبانی جی کا ندیم دغ سیزان نہ بچی جوڑ کر خڑپو سبانی دن نہ دل دو مزدیان یہ روی من سر نشوخ کرتا گولے بد کارو دا سے بد نخ کاری چیتا دا وڑو پشان نوانی نو سوال دارے دی خو فعلم بدل کرے نو قرآن کریم کی دا فعل تبدیلی ولی ذکر نکڑا سوال دارے جواب دارے سے تفسیر قرطبی ہوئی القول انقص من العمل قول چیری داد عمل نے حقت درجہ اصل شیخ عمل لے کر ارکل چی تبدیل دا قول سر پریبان عذاب را گئے نو پا تبدیل دا فعل خو پا طریق اولا راجی کر نو کل ترک دا شیوشی مغایستن بطریق الاولا نو قولم بدل کرے نو دارنگے فعلم بدل کرے نبی اصفان ذنہ الذین ظلموا رجزا من السماء دا سزا و سزا ذکر گئی دلتے داسونی شانزلنا علیہم داولی تاکید دا ظلم دا پارا چھ مقام دیر سخت مقام دا زجر دے معلوم شدی خود مخرم ظالمان سنس اردلی سے تبدیل کو نبیام ظالمان شو النور ظلم دون ظلم امام بخاری باب دی ذکر پر ظلم کے درجات کا نو نازل کو منگا پر ظالمانوں خلقوں سے تبدیلی کرو سشم نازل کر رجزن رجز عذاب تو ہی چھپائے کی گندگی رجس پکی پلیتی پکی خواہ داو پا کسری درے سری سیول عذاب گندا عذاب ذکر رجس کی معنی دا رجس پرتر بیا
ہاں کل ریوانے پیخ ہوئے نو بیا معبود من دون اللہ تی والرجز فہجر فرادے کیولی چی رجس واصل کے رجس دے تخفیف دوبارہ کلا زیب بسین سر بدل یو شیرے دیبان عذاب چراغل نا گندہ عذاب ولی حدیث معلومی د بخاری مسلم کہ طاعون یو سخت گندہ عذاب دے اللہ را لگلے پہ قوم د بنی اسرائیل و غداری کر طاعون سے تو یہ بڑے بدن کی یو غٹا دانا راخکارشی دانا اگر دانا پڑسی ناسا باؤ اچوی کل چوچوی نا سخکاری طبعی چی چاپ بنے زبانے والے تو اصل کے نزی دوئی کر اور دے تو وبائی مرض ہوئی بیا سڑے مرچی تے ناغا بوئیم کئی گندہ عذاب دے وبا رکھا محنت سمایا اس سمانا دا اسمان نخکت دانے را کو ذکڑے نہ اسمان تا نسبت چکی مانا چی پزمگا کیس سبب نہیں ناصل و تقدیر مقدر من السماء دا سے گندہ عذاب مرو لے گا چی مقرر ہو دا اسمان دا طرف نام بما کانو یفسقون دے وجن چلی فسق قوم فسق مانا مخی تیرے شیرہ دا اللہ دا حکم ندی وطل دیجے کی دی کافر شیر نری گناہ کبیرہ کڑے ذکر میں فسق کل گناہ کبیرہ توئی خود تاکید پگریل زیاد شو دلیل شو بریوانی چھ تبدیل کئی سوک دا نصوص الہیہ تبدیل سوک دا الفاظ شرعیہ کئی ناغا ظالم دے فاسق دے اور مستحق دا عذاب دے معلوم شداڑی غٹ گناہ کبیرہ دیو جن تفسیر قرطبی دے مقام کی والی کی آیت کی اشارت چھ زیادت پر دین کی اور بدعت جوڑول بشریت کی دالوی خطر ریلوی ضرر رے ولی پیو کلمی بدول سر اللہ فدی بانی دمتا عذاب نراوستل بیاو اس سے گمان دستا پاشا چھ دا اللہ صفات بدلئی رد کی بجہمیہ ید راغلے دے ید نہ بلکہ قدرت مراد دے تب خیال کو سیدھا سمر لوے گناہ کی جدا اللہ صفات بدل عام مفسرین نے دلیل کلی ہدایت دلیل لے بڑے بانی سے تبدیل و تغییر پر کلمات شرعیوں کی جائز نہ رہے خدرے تشریح دارا کہ کلمات شریعت و قسمنی یا کلماتی چپائے بان نیموں گا متعبد یو تعبد پائے بنوا قشی امر دائی چدا کلمہ بوائے نداغی تبدیل واقعی ناروا دیو بدعت عظیمہ نے اغسر مثال زمون قرات دو قرآن کریم پا الفاظ بانے منگا مکلف یو کنا الفاظ مانزکی اور غیر مانزکی دارنگے حدیث ثابت تھی کہ اللہ اکبر وائے تکبیر تحریمہ کی اعوذ باللہ وائے بسم اللہ وائے دا دلیل بڑے بانے سے جائز نہیں سو قرات پا فارسے کی گئی پختو جو بکی گئی یا اللہ اکبر پذے بانے بٹ کے ہوئی دا غٹ گناہ دے دارنگے دلیل پڑے بانے حدیثوں دے کنا حدیث متقنا بعض حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم نے چی معلوم ہے چی پدی دے کہ منگا مکلف یو باغ لفظ بانے انہوں لفظ بانا بدلے حدیث دبر رہا ہے بنا عزب بخاری اور رٹول راوڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماتا ہے کل چیو دکھے گئے نا دسو کا پخی طرف بانے سملا اوائے چی اسلام توجیہ لے الاخرین باخر کیوں یا امن تو بے کتاب کالذی انزلتا و نبی کالذی ارسلتا زمان ایمان دیس پائے کتاب شتا نازل کرو استا پا نبی شتا را لے گلے براو ایمان نبی صلی اللہ علیہ وسلم نے گردان کہو
خطا شم نمائے انزلت آمنت بما انزلت بکتابک الذی انزلت ورسولک الذی ارسلت. رسول اللہ صلی اللہ علیہ وسلم غصہ شدہ سمو ہے معاشر کم ویلی ارٹک وایا کر ولدے مکلف و بریٹ کی باندھے دیو جنا صحدار سے اسکار شرعیہ ادعیہ شرعیہ دائے پا الفاظ بانے گا مکلف ہو داغی تبدیل جائز نہ ہے. کسوک دائی چھ مذہب دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے چھ قرات پا فارسے کی جائز دے اللہ اکبر بدول پا بلٹک سردائی جائز دی فقہ کیلی کلی وی فقہ پوشا اوکار پوشا مونگ تری جواب ہو خیلی مونگ دا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دفاع کو دی نکئی مونگوائیو صحیح دارا چھ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا دے قول نہ رجوع کرے دا اگر رجوع کری دیوئی تب رجوع کیا ہم گا نہ کہو مسامی سے ہم لگیا ہے قرات بالفارس سے ثابت ہے. احناف کے ملا خسرو اور دارنگ صاحب دا توضیح و تلوی اگی لکلی چھ امام ابو حنیفہ دا قول نہ رجوع کرے دا ولدا قول بناو پدیوانی شدہ قرآن مخلوق دے تبدیلی بگزہ کا کولا. امام زاہبی لکھی مختصر لو کی امام ابو یوسف تسرم مراجعو کڑا باس کی دامنوں کی رئیش پگ میں اشتپر لبسے آخر امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دخل قول نرجو کڑا اویل چھ ہاں بس ٹھیک زمانم چھ قرآن مخلوق نہ لے پدے کی تبدیلی جائز نہ دا بلدی باپ کے مولانا عبدالحی لکھنئیو رسالہ لکلو احکام النفائس فی اداء الاذکار بلسان الفارس ای کلی کلی قول دی امام ابو حنیفہ صرف دا جواز زمان دا پار دے اگرچہ بدعتی سیئہ دے بالاتفاق نو سمانا کلے ہوشے بدعتی لیکن جواز ہو بغیر امون سو بیوشی کر سر دا بدعت نا وبا سور چاغه رجوع کړ بس دا خبره سما شو قول د اعتبار نشي شروع سخل کلی کلی چې قرات فارسه کی جائز ده اور غیر ځان نے دلیلوں پیش کړي انه لفی زبر الاولین نا دلیل غلط ہے. دویم چرے دا سی نصوص کی چې مونږه پای باندې متعبد لیکن بالمعنی لکہ عام احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم پائے کے محدثین و روایت بالمعنی جائز کرے بخاری مسلم تل جائز کرے اگرچہ قرآن نے ویلے وہ روایت بالمعنی جواز دری ضرورت دبارہ نداغے وجہ دار شمون پائے الفاظ و دا حدیث بانے مکلف نہیں ہو متعبد نہیں ہو نو دیو جن مضمون داغے و بل جب کے ادائش اندام جائز دا خلق بسام لگی باسکار و غیو کی زان نہ تبدیل کی یا تغییر کی زیادہ کمیں کئی گانے ملا علی قاری ملی گلی مشکات شرح کی کہ سنت طریقہ ثابت ہوئی چل انت سلام ان کا سلام تبارک تعزیز جلال والاکرام نو بعض قصاصانہ واقعی و مبتدعین بدعتیان آئیے بگدا زیادتی کرے چاہ اللہ انت السلام منک السلام سوئی حینا ربنا بالسلام وادخلنا دارک دار السلام مختلق بعض القصاص دار بدعتیانو تو زان نے جو کڑی حدیث کی دیتا اجت نشتا اولی بدلا ہے ضرورت پہ اور تن رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود لے گا آیت اس تشابہ ہو رہا چاہے تائید ہوئی دا سے آیت ہو رہے سورت اعراف یا سدوش پہ تگیم فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فارسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون.
سلوڑو طریقوں سردی کے فرق دے. اول فرق دار ہے دلتا بقرہ کی منہم نشتا اور آپ کی منہم شترے. دویم دار ہے دلتا انزلنا یا ارسلنا ویلی. درمان تو یا الذین ظلموا دلتا یا علیہم دلتا یہ بما کانوا یفسقون تو یہ بما کانوا یظلمون. حکمت داول فرق دار ہے. سورت بقرہ کے ذکر در ڈلو نشتا اور سورت اعراف کے اشتاد دورائش فرق بری کی ڈلے پیدائش نو دیو جندت منہم تو ضرورت نو انت منہم تاجد شاو دایو فریقو. دویم نارد انزلنا یا ارسلنا وی انزلنا دلالت کی اصل کی پیدا کول جو چیز باندې داول کرتنا اور سلناوی دیتا شیشے د مخکن پیدا دے خورالی گیے بڑی روالی دلالت کئی. نو سورت بقرہ شون کے اول نے سورت دے دے کے اول پیدا کول ٹکے مناسب دے چاہتے انزال ہوئی. اور سور اعراف رس سورت دے بائے کے ارسال مناسب دے دڑی روالی عذاب سر مناسب. دارنگ دلتا اس میں ظاہر الذین ظلموا ویلے تاکید د ظلم نہ پارا ذکر دی صورت کے ذکر د نعمتونو شو په کثرت سره نو مقابل کې ناشکری د بنی اسرائیل په تاکید سره ذکر کئ. ظلموا لفظ بکی ذکر ہے آ صورت کے صرف حکایت مراد دن علیہم ذکر ہے. دارنگ آخری فرق سورہ بقرہ کے ظلم دو کرت ذکر کا تفرید ظلم معنی بیا فسق مرتب دے دریم کرت بیا ظلم نے ویلی کی ہے. سورۃ اعراف کے ظلم مخ یو کرت ذکر کرے بیا علیہم نو آخر کے ہم ختم کو بیا پر ظلم معنی ذکر مالتے ظلم دو قسم ہے. یو ددی زاڑا مظالم کیا سبب سے بار د تبدیل بل تبدیل چدائے ظلم جدید ہو کر دو ظلمون خبار صورت دی. وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَّشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِن رِّزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ. مکہ وہ انعامات ترشیری داتم انعام دے ادا دنیاوی انعام دے آگے سر سردا دینی نعمت تم دے. دنیا کے بغیر دوبوں نے جو نہ تیری میدان تھی کے گرانا اور دینی دار سے بدے کی او معجزان طریقے خولا سے گٹھنے والا وہ پیدا کری د توحید و د نبوت د اثبات د پارا. ہم موقع سرے مناسبت دارے یہ تو مناسبت تضاد ہوئی. اللہ تعالیٰ نے متون کی داخل کی بدلئی دتو گرا اللہ تعالیٰ نے متون اکڑل وہ دے خلق کو کی بیان ناشکری کرے گا دد آئے و تمثیل سے صرف لوگ متاخرین و دا متقدمین کہ وہ استسقى موسیٰ لقومه مویدے مسئلہ کے با اعجاز ہم اعجاز یو خدا نے چوبو کار کېدل دا معجزه ده بل ډېر اوپری دوړې غټینا دا معجزه ده بل اوپرا وتلی بقدر الحاجت دا معجزه ده بل اوپرا وتلی په وخت د وهلو د عصوا کې دا معجزه ده بل مطلق اسوانا چې بل لوړ سره راو ورغي خاص اسوا نو بیا وبو باندې دلی په وخت د ادم حاجت کې دا عظیم معجزہ د موسی علیہ السلام عام مفسرین ودا په میدان کې کې پیش راغله امانو سلوا خوراک اسکا خجاریو خوراک کا اکثر سړې ضرورتن وبو ته محتاج وبني ناسي میں دبر بیا اوسودی مړ بشي خان نو دا میدان کې وبنوي ذکر عالم موسیٰ علیہ السلام نے مطالبہ پیش کرا
استسقا سے طلب السقیا، سقیا میں طلب دو اوبو، سقیا سے دی آغا چپائے بانی سیراب اول کی چمراد دین اوبئی ناسل کی دی طلب دو اوبو کڑے دو موسیٰ علیہ السلام نا دی دے کہ آغا حذف دے نبیہ موسیٰ علیہ السلام دا اللہ تعالیٰ نا طلب کرے دا پار دا قوم وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ ددیا مطلبی ذکر کو داجت نو پدی کی فیدی دی چی موسیٰ علیہ السلام دا قوم دا پارا اوبو غوختے ولی دیکھ مسائل معلوم شل کا یو خدے تو ہوئی وسیلہ فی الدعا جوندے سڑے وسیلہ فی الدعا کے دیشی چکل جوندے نزدے یا والا خبر وال کے دی موسیٰ علیہ السلام تو امولا دعا غوارنا غوختا کا استسقاء بار دا قوم اقبل اغسری بطریقہ دا دعا بندے کی شعار شریعت کے امدادہ چکلا قحط راشی اوبا نہیں سوکڑ راشی نظم و نبیوں میں استسقاء کرے دا کلے پا خطبہ کی دعا غوختلے کل بار وطلے کل منس کرے دا شرعی طریقی یو خود بدتیانو طریقی باران نکی ندی بپلار کی اوبو یخی مسافر بپدار دی ہوں بو پیچی او ایشا املا پیسی راک نو پیسی سے گئی پائیوانے دیگون بیا دیو بابا پخوا کی باندھ دی شرک دیو کی دے بار چیزا بابا و باران کے نورم قسم بدعات جوڑی کری شرعی طریقہ بدے کی بالکل واضح ہوا نول خلق بدے کے خلاف شرع سجون منڈی آغا دا قوم دا پارا مطالبہ اکڑا نفقل نظر بیساک الحجر پھر اتصال دا پارا سمانا سمدستی دعا قبول شوا او علمنگا او خبام صاف پر سرگرد دا حکم دا اللہ تعالیٰ دیکھا دیو جند موسیٰ علیہ السلام پہ اختیار کے معجزہ نوا کنی او پخپلا او بر استری شرط کنا معجزاتو کی انبیاء اللہ تا محتاج دا مسئلت معلوم شاہ ادا جیوام سارا دا معجزہ چیز فرعون پروان دی پیش کری واقعی نے اشداء و مار جوڑ شو نو سیزونے تیراول اس دغا امسار داغی پوجا بانی قوم سیراب کی خلقو تا فیدی ورکے اویل منگا ہوا ہاتھ پا دغی امساق پلا گرٹ ابو حیان خبر الحجر کی سوال سقوال ذکر کری بیا قول دا ذکر کرے دا گٹ دے چی دا موسیٰ علیہ السلام جامعیم تختولے وی اب کی بلا معجزہ شورا بلا آخر کی ویلی چی قرآن ظاہر دا مراد دا چی دا یو معینہ گٹا نوا و الافلام پدی کی جنسی الافلام یو گٹا اوگر دا گٹ ہونا بسوی اوخا کا ولی کہ خاص گٹا ہے نو کہ دیشری خلق اعتراض کرے چی پر ایک گٹا کی دن نس چل لے یہ ردے کی دن نس یم لے دی موسیٰ دا پتہ نو بس آیت نرائی سے منکرین حدیث داوی دا معجزات چنا مانی کر دی گٹا کی دن نس یم دو بوخا دو والے پر چی ویشین چی ویچولا نشینہ ہوا تکا تو مونگا مائے کولی شو دا سو معجزہ نا خودیہ نا مانی نا متقی گٹا تو گورا دے گٹو کی کارا گٹوا ہے ہاں کمی چی وحلی دا تفسیر ماجری دے انگریزی سیاح ذکر کئی اگوی پائے طرف بانزت تلیم یو گٹ ماری دلے چاہو سو مشتر تقریباً 10-15 فٹ ادنگ دے مخی طرف تلک مائل دے اور آسے صف صفا
لیجا یا مقام دے وسی وادی کی دا موجود دے لیجا وسی وادی دا یو کن نرلویا ادای خوا کی یو ډیر کې د چرا سے سب سفور ته وي پای کې دا غټو سمشتره انخه بغخکاری او بغی نشتا دغه تقدیر دے غصف وضربها وی وهلا چوی والا نفام فجرت من حسن عشر آیت عشرت آینا نو ډیر روان شوی دا ان دولسینه سورۃ اعراف یوصل شپیت کم دا واقع راضی ادب وی فم بجسد انبجاز سے دت انفجار دے بعض خدا فرق کرے دے چھ انفجار دیر وتل تو انبجاز ہوئی لگ لگ وتل اول دا بل لگی لگ رہا وتل نبی ارو سڑے رشوی بل فرق دار انبجاز د سخت زین او براوتل انفجار د نرم زین او براوتل سمنا اول خدا غټ او سخت نبی اللہ تعالی نرم کړه انفجار پکې راغی اول بلګی لګي پیدائش بیاړي رشي سمره پیدائش وی دولسینیم دا حجرنا دائے گٹ نہ دولسی نے اللہ پیدا کرے داول قوم نہ بنی اسرائیلوں سورہ اعراف کی وہی دولس خلق ہو کنا دولس دلے وقطعناهم اثنتا عشرة اسباطا امما منگا دی تقسیم کرو دولس خاندانوں تا دا تنظیم دا پارا تھا تفریق دا پارا نہ ہر یو قوم جدا جدا منظمی دا ہر ملک طالبان پہ یو کمرہ کی یا خی خندے تنظیم ہر گلے چھ دولس ڈلے نو دولس سینے والا پیدا کرے گا دے پار جیمنس کی بے جگڑی ناراضی نئی بشمار سے مقابل راوڑ عینن دا مفرد دے پماند جمع ہمراضی آیونن کتابوں کی تاسویری چھ لفظ عین مشترک لفظ دے مشترک آئے تو یہ ڈیر معنی تو لے معنی حقیقی خود قرینی دو جنا کلے او معنی مراسی کلا بلا سنگا مشترک دے سرگ تموئی چینی تموئی زنگون تموئی نور تموئی سروزر تموئی وردیس کی راشی دا قبلے دا طرف نہ آئے تمین وئی باران چپین شپگ روز مسلسل ولی آیت آئین ہوئی تو شدان کے رچا سورے وشی آیت آئین ہوئی خلق تم کل آئین ہوئی اللباب دامانی رشی لگلی او قرآن کریم کے دا لفظ آئین اتلس کرت رالے پینزمانی دے عین دا انسان دستر گو دا پارم راغلے عین دا چینے پمانم راغلے عین صفت دا اللہ تعالی راغلے عین چینر جنت امراغ لدا عین کل عین الیقین یقین خالص تم ہوئی پری کی بے سوال پیدائش کہ عین انتے تو تمیز ہوئی اور تمیز خدا مبہم دے تمیز خام خواہ تعین نہ پا رہی ہے ادھر مبہم راوڑے گا جواب ہے تقریر موجود ہے چین مبہم نہ رہے نہ مراد دی چینے نور مانے تنسئی کی قد علم کل ناس مشربهم دی جملہ مستانفہ کے مقصد بے جواب سوال ہے دولس چینی ہوئی وہ کہدی شید بیل میں دو جنایا اور دبل چینی لتری پختانہ کو بوبو بانوے جنگ کی وہ خلق فجنی کا دو بوبو نمبر دام اصل کی پختانہ بیگانہ بل شعیب افغانے راسے و دعوت کے مرگر اگر کویت کے اوزر یہودی راسر ملاو شو وی ماتے رقم دے مائر افغانستان وی پارسی بانے کا پختو والے وی مائے سے پختو والے وی خطاس غزم خپلی ہے
مانا تپوز کی دا سنگ مانا بیا تپوز کو ما بعض تاریخوں کے لیے دلی کہ افغان چریدار سلیمان علیہ السلام وزیر یوسف بنے آصف بن برخیام وزیر و خواغ صوفی سڑے ہو ادے دیر چالاک دا اولاد تا افغانان ہوئی دا یہودیان بھی کہنا ہاں اسلام کلر دی کوہ سلیمان کے وہ سیدل ہیں دری مشرق قیس ابن عبدالرشید اور توے داغا ملاقات شد خالد بن ولید رضی اللہ عنہ سرا نو داغا پوجبان دے مسلمان شنو دا زاڑ مسلمانان ہوں دی دا سپت ہم بکشتا تھا عرب و سلیمانیان مزکوئی کوئی سلیمان نہ شروع چھی سو کوئی دا خالد اولاد دے اولاد نے دوستان دوست ہو دا دوست اولاد دیا نو دی جگڑی کی جا سکان اللہ تنظیم کو قد علم کل ناس مشربهم یقیناً پی جندو ہر یو ڈل اخبل دے رسکلو وناس جمع شو مراد تر ڈلا مشرب سے مانا گودر سے ہوتا ہے گودر کم جانے سے اوبر ہوئی ہر یو تخفل خل گودر معلوم ہو دا کہ موسیٰ علیہ السلام سر دی پورا مسلمانان ہم دی کنن جنگ جگڑے نہ کئی پورا منظم طریقے سے چلی کلو واشربوا من رزق اللہ دلتا قلنا مقدر دے مویلو دیتا خوراک اسکاک کوئے دا اللہ بخشی دا اللہ درکڑی شی رزقنا رزق اللہ مکی تیرشی دے خوراک اسکاک بلکہ منافع دا جون دے ٹول تا رزق بے لکی دیکھ دا مطلب نہیں چھے او بخورائے او بخورائے ٹوڑا اس کے نا خوراک آمہ کی تیر شو منو سلوا خورائے وشربو بس کے دینا دا دوارا دا اللہ تعالی روزی رام اللہ تعالی دا روزی در کرے روزی خطول دا اللہ طرف نہیں دل ترسق اللہ کی اشارہ شدایت تاس تا بے تکلیف در کرے رکھا تاثر شرافت دوائی کلوا من رزق اللہ ولا تعصوا فی الارض مفسدین اللہ انعامات ذکر کی ورسرم من کی دنا شکر نہ کرے مخ کی وسعت رائے دا خوراک اس کا اور فراخی دا رزق دا کل سبب شی دا پار دا فساد تھا خوراک شی دیر شی دال اور غوخی دیر شی بیا بعض طالبان بیا دغشی مس شی خان نہ مسے گئے ہیں وہ وسعت خوراک لا تعصوا فی الارض مفسدین عاصی پخپل وی لکھی فساد تھا عاصی عاصیہ وی لکھی یاد عیس نے ماخوذ ہے فساد تھا وہی بازی حیث چرے فساد محسوست ہوئی اور عاصی فساد حکمی دوئی دا سے عام دی ولا تعصوا فی الارض مفسدین اصل کے ادا فساد مکوائے پس مکہ کے فساد مرادے کی ذخیرہ کولم مکوائے نا شکریم مکوائے نور امبت کارون مکوائے فی الارض پس مکہ دا اللہ کی مراد راٹول ملک دے فی الارض کوئی شکل انسان گناہوں نے شروع کی نو پٹول ازمہ کا بانے قاحت را شکر دیر ملک خراب شکر مفسدین لا تعصوا نرسو حال صفحہ دلری دی تحال مواقع ہوئی کنی واصل کے لا تفسدو مفسدین نو تجرید بو کے پمان دفعیل کے مگر گئے مجوڑے گئے پس مگر کے فساد کا ان کی پدا سے ترکیب سے اول ذکر کا دی دپارے ذکر کر چھ فساد مکوئے مطلقاً دامان نہ لیکن فساد کو ظاہری جہادم نے کنا قتال فی سبیل اللہ نے پائے کہ کافران و آباد خراب علم نی آغا افساد دے لغتاً ظاہراً لیکن پنیت دا فساد سرخ ہونے دے کنا شرع نہ خلاف نہ دے ذکر علتم سیدین و سرکے خود
مگر ازمگا کے بدا سنت سے فساد کو ان کی ہے فساد دے اصل کے عصیان دا اللہ پری بان خاص انعام ذکر کر اتم انعام دا وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ لَن نَّصْبِرَ عَلَىٰ طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِن بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا